السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عزت ویخ کسے دی نہ سڑیا کر، عزت ویخ کسے دی نہ سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے بھریا کر، نہ ویکھی کم شریکاں دے، سکھ مل دے نال نصیباں دے، محل ویخ کے چگی ٹاویں نہ، محل ویخ کے کلی ڈھاویں نہ، ایویں اپنا آپ گواویں نہ، سر غیراں اگے جھکاویں نہ، اوہ کٹنا ہے جو بھی جانگے، نہ ویکھی کم شریکاں دے، سکھ مل دے نال نصیباں دے، تے کیوں کرنا ہے میری میری تو، ہونا ایک دن خاک دی ڈھیری تو، چھٹ فخر تے سب دلیری تو، آجا بے جا وچ مسیتاں دے، نہ ویکھی کم شریکاں دے، سکھ مل دے نال نصیباں دے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے، بے شمار لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام امام کائنات، امام اعظم، رہبر اعظم، مرشد اعظم، سید ولد آدم، پاک بازاں دے امام، سدرۃ المنتہا دے مہمان سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور والا واسطہ۔ حضرات محترم، واجب الاحترام دوستو، بزرگوں، بھائیوں، قابل قدر اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس مالک کائنات نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے اپنے گھر دے اندر بیٹھن دی توفیق عطا فرمائی ہے۔ دعا فرماؤ کہ اللہ تعالیٰ میری گناہگار دی حاضری، تساں تمام احباب دی تشریف آوری اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ جنہاں دوستاں نے اج دے پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، میرے فاضل بھائی محترم جناب حضرت مولانا قاری محمد ارفاق صاحب تواڈی مسجد دے امام، اللہ رب العالمین قاری صاحب دے علم و عمل اندر برکت فرمائے۔ محترم جناب بھائی بلال محمدی صاحب، شیخ غلام محمد لالا صاحب، بھائی تنویر انصاری صاحب، امین شاہ جی صاحب، مولوی انور صاحب، ارشد بھائی، دیگر انہاں دے جتنے رفقا، اللہ پاک سب دی محنت کوشش کاوش نو اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ تواڈے اج دے معزز مہمان جنہاں درس قرآن واسطے تشریف لے کے آنا سی، حضرت مولانا محمد اکرم شہزاد صاحب حفظہ اللہ، بیمار ہو گیا، طبیعت خراب ہوئی انہاں دی، تو اس واسطے شرعی مجبوری سی، تو دوستاں نے انتظامیہ نے انہوں نے اجازت دیتی، تو اس وجہ تو میں تواڈی خدمت اندر حاضر ہو گیا۔ مینوں انہوں نے حکم فرمایا تسی دعا فرماؤ کہ اللہ پاک مولانا اکرم شہزاد صاحب نو صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے۔
اللہ پاک انہاں نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ یار مولانا بلال محمدی صاحب نے تانوں بار بار آکھیا لیکن تسی نا اگے نہیں آئے، پتہ نہیں یہ جگہ کیوں خالی پئی ہے کہ تانوں پانی نظر آ رہا، مینوں تک نظر نہیں آ رہا۔ میں بھی تہاڈا مہمان ہاں، میری بھی تھوڑی جی عزت رکھ لو۔ برانڈے اندر دوست بیٹھے نے، میں چاہنا کہ وہ بھی اندر آ جان، اس واسطے تھوڑی تھوڑی محبت فرماؤ، نیڑے آ جاؤ۔ میں تانوں کچھ نہیں کہندا، واللہ میرے جو شاٹ نہیں لگدی، تانوں نیڑے آ جاؤ، اور نیڑے ہو جاؤ۔ جڑے برامدے والے دوست نے وہ بھی اندر آ جان گے تاکہ محبت و پیار نال سارے چند منٹ بیٹھ جائیے۔ کوئی لمبا چوڑا پروگرام تے ہے نہیں، یا کوئی سیاسی جلسہ تے ہے نہیں کہ آپ تصویراں کھچ کے گیدرنگ شو کرانی ہے کہ بڑے بندے کٹھے ہوئے سن۔ آپ تے اللہ دے رسول دی گل کرن واسطے بیٹھے ہیں، تے اس واسطے نیڑے ہو کے بیٹھو۔ جو آیت مبارکہ میں تواڈے سامنے تلاوت کیتی ہے نا، توجہ ہن میرے والے، جو آیت مبارکہ میں تواڈے سامنے تلاوت کیتی ہے، دوسرا سپارہ ہے، سورت دا نام سورۃ البقرہ ہے۔ اس آیت مبارکہ اندر اللہ رب العالمین نے تنہ کماں دا ذکر فرمایا۔ دو کم اللہ پاک نے کرن دا حکم دیتا ہے اور ایک کم تو رک جان دا حکم دیتا ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، تسی میرا ذکر کرو میں تہانوں یاد رکھاں گا، وَاشْكُرُوا لِي، اور میرا شکر ادا کر دے رہو، وَلَا تَكْفُرُونَ، تے میرے نال کفر نہیں کرنا۔ یعنی جڑے دو کام کرن دا حکم دیتا ہے، ایک ذکر ہے ایک شکر ہے، اور جس کام تو منع فرمایا وہ کفر ہے۔ جڑا بندہ اللہ دا ذکر کرن لگ جاندا ہے، اللہ دا شکر کرن لگ جاندا ہے، وہ بندہ کفر تو بچ جاندا ہے۔ تے جڑا بندہ اللہ دا ذکر بھی نہیں کرتا، اللہ دا شکر بھی نہیں کرتا، پھر ایسا بندہ کفر تو بچ سکدا نہیں بھائی۔ جڑا لفظ ذکر ہے نا، ایدہ جڑا پہلا حرف ہے وہ زال ہے، او دے نیچے زیر ہے۔ زیر اس بات دا تقاضا کرتی ہے کہ جدوں حالات نیوے ہوون، حالات ماڑے ہوون، بندہ غریب ہوئے، دن ماڑے ہون، تے ادوں اللہ دا ذکر کرنا چاہیے۔ جڑا لفظ شکر ہے او دا پہلا حرف شین ہے، شین دے اتے زمہ ہے، پیش ہے۔ اے جڑی شین دے اتے پیش ہے اس بات دا تقاضا کرتی ہے کہ جدوں حالات اتے چلے جان، اللہ دن پھیر دے وے، سکھ آ جائے، پیسہ آ جائے، زندگی اندر آرام سکون آ جائے، موجاں بہاراں آ جان، تے پھر اپنے تجربے تے مان نہیں کرنا بلکہ شکر کدا ادا کرنا ہے؟ اللہ دا۔ جامع ترمذی دے اندر حدیث موجود ہے، حدیث دا نمبر ہے 3377 3377۔ راوی دا نام حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ۔ فرماندے نے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا الا انبئکم بخیر اعمالکم، کیا میں تانوں ایسے عمل دی خبر نہ دیاں جڑا عمل سب تو بہترین عمل ہے، جڑا عمل سب تو قیمتی عمل ہے، وَأَزْكَاهَا عِنْدَ مَلِيكِكُمْ، اور تہاڈے بادشاہ تہاڈے شہنشاہ یعنی اللہ رب العزت دے ہاں وہ بڑا ہی معزز مقبول اور پسندیدہ عمل ہے۔ وَأَرْفَعِهَا فِي دَرَجَاتِكُمْ، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور تہاڈے درجات دی بلندی دا سب تو بڑا سبب بھی اوہی عمل ہے۔ اگے بڑی پیاری گل، وَخَيْرٌ لَكُمْ مِنْ إِنفَاقِ الذَّهَبِ وَالْوَرِقِ، نبی پاک فرماندے نے تسی اللہ دے رستے اندر سونا تے چاندی بھی خرچ کر دے ہو نا، تے سونے تے چاندی دے صدقہ و خیرات نالوں میں بہتر او عمل ہے۔ اگے اس تو بھی پیاری گل ہے، وَخَيْرٌ لَكُمْ مِنْ أَن تَلْقَوْا عَدُوَّكُمْ فَتَضْرِبُوا أَعْنَاقَهُمْ وَيَضْرِبُوا أَعْنَاقَكُمْ، نبی کریم علیہ السلام فرماندے نے کہ دشمن دے نال تہاڈا آمنا سامنا ہو گیا ہے، دشمن نے تہاڈے تے حملہ کر دیتا ہے، تسی دشمن تے حملہ کر دیتا ہے، تسی انہاں تے تلواراں چلا رہے ہو، او تہاڈے تے تلواراں چلا رہے نے، میدان مقتل اندر کھڑے ہو کہ جہاد کرن نالوں بھی تانوں بہتر عمل نہ دساں،
قالوا بلا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صحابہ عرض کردے نے کیوں نہیں اللہ دے پیغمبر ضرور دسو، تے میرے نبی فرماندے نے ذکر اللہ او عمل ہے اللہ دا ذکر کرنا، او عمل کی ہے اللہ دا ذکر کرنا۔ بس ایسے ہی گل تے آپا انشاءاللہ اج دی گزارشات رکھنیاں نے کہ اللہ دا ذکر کتنی بڑی دولت ہے، اللہ تعالیٰ دا ذکر کتنا قیمتی خزانہ ہے۔ اللہ پاک سانو ہر ویلے اپنا ذکر کرنے دی توفیق عطا فرمائے۔ تسی قرآن پاک دا اگر مطالعہ کرو نا تے قرآن پاک دے اکثر مقامات تے جتھے اللہ تعالیٰ نے اپنا ذکر کرن دا حکم دیتا ہے نا، نال اللہ تعالیٰ نے لفظ کثیر بولے ہے کہ میرا ذکر کرنا ہے تے بہت زیادہ کرنا ہے، میرا ذکر کرنا ہے بے شمار کرنا ہے، لا تعداد کرنا ہے، ان گنت کرنا ہے، بے حساب کرنا ہے۔ اے سننا ذرا اللہ دا قرآن چند ایک مقامات ملاحظہ فرمائیے، انشاءاللہ میں قرآن بھی رج کے سناواں گا، نبی پاک علیہ السلام دی احادیث بھی تواڈے سامنے رکھاں گا انشاءاللہ تبارک و تعالی بعون اللہ تعالی۔ قرآن اور حدیث دی روشنی دے اندر چند ایک گزارشات سننا ذرا تے محبت پیار نال، جتے امام تازہ ہوئے تے محبت نال کی کہنا ہے سبحان اللہ سبحان اللہ۔ توجہ کرنا ذرا، الہ العالمین نے رب العالمین نے ارحم الراحمین نے احکم الحاکمین نے اعلان فرمایا، پروردگار عالم دا قرآن بیان کر دے، فرمایا فَاذْكُرُونِي اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ اللہ پاک نے فرمایا فَاذْكُرُونِی اذکرکم، تسی میرا ذکر کریا کرو میں تہانوں یاد رکھاں گا۔ فَاذْكُرُونِی اذکرکم، تسی میریاں گلاں کریا کرو میں تہاڈیاں گلاں کراں گا۔ فَاذْكُرُونِی اذکرکم، اپنے دکھ دے ویلے تسی مینوں یاد کرنا ہے تے جدوں تسی دکھی ہوو گے میں تہانوں یاد رکھاں گا۔ فَاذْكُرُونِی اذکرکم، ادوں تواڈے تے خوشی دا موقع آ جائے تسی مینوں یاد رکھنا ہے میں تہانوں یاد رکھاں گا۔ یہ نال ایک حدیث بخاری ملا لینے تاکہ بات کھل کے واضح ہو جائے۔ حدیث قدسی ہے، راوی دا نام ہے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، بحوالہ صحیح البخاری حدیث پڑھدا پیان۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، آمینہ دلال فرماندے نے، یقول اللہ تبارک و تعالی، اللہ پاک فرماندے نے، انا عند ظن عبدی بی، اللہ فرماندے نے میں اپنے بندے دے گمان دے مطابق ہیاں، میرے متعلق میرا بندہ جیویں دا گمان کر لوے میں انجی کر دینا وا۔ چیچا وطنی دیا دوستا، اللہ دی ذات دے متعلق گمان چنگا رکھنا چاہیدا ہے، رب العالمین دی ذات دے متعلق گمان سونا رکھنا چاہیدا ہے۔ اگر اپنے گناہاں دی معافی منگن پہ جائیں اے گمان نہ رکھیا کر کہ پتہ نہیں اللہ نے معاف کرنا ہے کہ نہیں کرنا، بلکہ تیرا یقین ہوئے، تیرا گمان ہوئے کہ میں تے گناہ کر کر کے تھک سکنا لیکن معاف کر کر کے نہیں تھک سکتا، میرے معافی منگن اندر تے لیٹ ہو سکتی ہے او دے معاف کرن اندر لیٹ نہیں ہو سکتی۔ اللہ دی ذات دے متعلق گمان سونا رکھیا کرو، اے اللہ پاک نے خود فرمایا ہے۔ اگے اللہ تعالیٰ کی فرماندے نے، اللہ پاک فرماندے نے وَأَنَا مَعَهُ إِذَا ذَكَرَنِي، اللہ فرماندے نے جدوں میرا بندہ میرا ذکر کردا ہے میں اپنے بندے دے نال ہی ہننا وا۔ کی مطلب تے کی معنی؟ فرمایا جدوں میرا بندہ میرا ذکر کردا ہے میری رحمت او دے نال ہوندی ہے، ساڈیاں برکتاں او دے نال ہوندیاں نے، ساڈی مدد او دے نال ہوندی ہے، ساڈی نصرت او دے نال ہوندی ہے۔ فَإِن ذَكَرَنِي فِي نَفْسِهِ ذَكَرْتُهُ فِي نَفْسِي، اللہ تعالیٰ
فرماندے نے اگر میرا بندہ دل دل اندر مینوں یاد کردا ہے تے میں بھی دل اندر انہوں یاد کرنا وا وَإِن ذَكَرَنِي فِي مَلَئٍ ذَكَرْتُهُ فِي مَلَئٍ خَيْرٍ مِّنْهُمْ۔ اللہ تعالیٰ فرماندے نے اگر بندہ مجمع وچ بیٹھ کے کسے جماعت وچ بیٹھ کے کسے گروہ اندر بیٹھ کے لوگاں اندر بیٹھ کے میریاں گلاں کردا ہے میں نوری فرشتے اندر او دیاں گلاں کرنا وا۔ اگر میرا بندہ لوگاں وچ بیٹھ کے مجمع اندر بیٹھ کے میریاں گلاں کردا ہے تے میں فرشتے اندر او دیاں گلاں کرنا وا۔ اگر چاہنا ہے کہ تو بیٹھا چیچا وطنی دی زمین تے ہوویں تے گلاں رب کائنات تیریاں فرشتیاں دے وچ کرے پھر زبان تے رب دا ذکر رکھیاں کر پھر زبان چوں اللہ دے ذکر دے نغمے پڑھیاں کر۔ اللہ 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 سیانے کہندے نے جدا کھائیے او دا ہی گائیے ادوں کھانا رب دا ہے پھر رب دا گانا کیوں نہیں جدا کھاندے ہو دی تعریف کیوں نہیں جے کردے ہو کریا کرو تعریف رب کائنات دی کیونکہ ساری کائنات دا حاجت روا بھی اللہ ہے مشکل کشا بھی اللہ ہے دستگیر بھی اللہ ہے علا کل شیء قدیر بھی اللہ ہے لجپال بھی اللہ ہے چٹھا نواز بھی اللہ ہے چیمہ نواز بھی اللہ ہے داتا بھی اللہ ہے غوث اعظم بھی اللہ ہے بگڑی بنان والا بھی اللہ ہے ڈوب دیاں تارن والا بھی اللہ ہے دردیاں ڈبون والا بھی اللہ ہے نفع دا مالک بھی اللہ ہے نقصان دا مالک بھی اللہ ہے عزت دا مالک بھی اللہ ہے ذلت دا مالک بھی اللہ ہے زندگی دا مالک بھی اللہ ہے موت دا مالک بھی اللہ ہے بیماری دا مالک بھی اللہ ہے شفا دا مالک بھی اللہ ہے دن دا مالک بھی اللہ ہے رات دا مالک بھی اللہ ہے نوریاں دا مالک بھی اللہ ہے ناریاں دا مالک بھی اللہ ہے آبیاں دا مالک بھی اللہ ہے زمین والیاں دا مالک بھی اللہ ہے زمین تو تھلے والیاں دا مالک بھی اللہ ہے آسمان والیاں دا مالک بھی اللہ ہے آسمان تو اتے والیاں دا مالک بھی اللہ ہے اس واسطے حاجت روائی دا نعرہ اللہ واسطے مشکل کشائی دا نعرہ بھی اللہ واسطے رکوع بھی اللہ واسطے سجدہ بھی اللہ واسطے دودھ دی سبیل اللہ واسطے پانی دی سبیل اللہ واسطے بکرا دینا اللہ دے نام دا ککڑ دینا اللہ دے نام دا قسم چکنی اللہ دے نام دے نظر و نیاز اللہ دے نام دے چڑھاوا چڑھانا تے اللہ دے نام دا منت منوتے اللہ دے نام دے اور سر جھکایا بھی رب واسطے جانا ہے سر کٹایا بھی رب واسطے جانا ہے اللہ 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 سر کٹایا بھی رب واسطے جانا ہے تے سر جھکایا بھی بولو جڑے رب والے نا وہ بولن سر جھکایا بھی رب واسطے جانا ہے تے سر کٹایا بھی رب واسطے جانا ہے رب واسطے جانا ہے ایک محبت دی گل کر لئی ہے انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا حاجت روا سارے کو سبحان اللہ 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 انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا حاجت روا اوہی تقسیم عزت تے ذلت کرے چاہے یتیمان سہے بے نبوت کرے اوہی تقسیم عزت تے ذلت کرے چاہے یتیمان سہے بے نبوت کرے لنگڑے مچھر تو نمرود دیندائے مرا اللہ تیرا میرا سب دا حاجت روا انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دا حاجت روا اور سن جملہ امام تازہ ہو جائے بھاوے مارل والے سٹ گے کھودے اندر پر بچاول والے دی
تخت مصر. پہنچے ہو نا گل کتھے کیتی ہے؟ حضرت یوسف علیہ السلام دے بھاوے مارل والے سٹ گئے کھو دے اندر، پر بچاول والے دے تخت مصر. آیا وکدا ہویا، آیا وکدا ہویا بن گیا بادشاہ، آیا وکدا ہویا بن گیا بادشاہ. اللہ تیرا میرا سب دا حاجت روا. اگلا جملہ پڑھا کہ نہ پڑھا؟ ہے تھوڑا جہا کڑوا ہے، ہضم کر لو گے نا انشاءاللہ. اللہ اللہ توجہ کرنا. جے کر مولا علی ہون دے مشکل کشا، بیٹے حیدر دے کٹ دے نہ وچ کربلا. جے کر مولا علی ہون دے مشکل کشا، بیٹے حیدر دے کٹ دے نہ وچ کربلا. ہے علی دا بھی مشکل کشا ایک خدا، اللہ تیرا میرا سب دا حاجت روا. سنیے اللہ دے قرآن دا دوسرا مقام پارہ نمبر 22 سورۃ الاحزاب ہے. اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا. فرمایا اے ایمان دا دعویٰ کرنے والوں، اللہ دا ذکر کرو تے بہت زیادہ ذکر کرو، اللہ دا ذکر کرو تے ذکر کثیر کرو. اللہ سونے نا سادہ لوگانو ذکر کثیر نال سمجھ نہیں آنی، وضاحت ہو جانی چاہی دیئے. فرمایا وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. صبح شام اللہ دی تسبیح بیان کرو. صبح بستر تو اٹھو تے زبان دے اللہ دا ذکر ہوئے، شام نو کم کاج سمیٹ کے بستر تے آؤ تے زبان دے اللہ دا ذکر ہوئے. اللہ سونے انگل ہور واضح ہو جانی چاہی دیئے. فرمایا ایک اور مقام پڑھ لو قرآن دا. اللہ پاک نے فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. اللہ پاک فرماندے نے او بندے جڑے ذکر کردے نے قیام اندر کھڑے نے تے اللہ دا ذکر کیتے جاندے نے، وقعودا بیٹھے نے تے اللہ دا ذکر کیتے جاندے نے، وعلا جنوبہم رات ستیاں پیاں کروٹ بھی بدل دے نے تے زبان دے اللہ دا ذکر ہوندا ہے، اپنے پہلو دے بل بھی اللہ دا ذکر کر دے نے. حضرت ذی وقار اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یذکر اللہ علی کل احیانہ. نبی پاک ہر حال اندر اللہ دا ذکر کریا کر دے. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر حال اندر اللہ دا ذکر کریاں کر دیں. کھانا شروع کرن لگے نے میرے پیغمبر زبان دے اللہ دا ذکر ہے بسم اللہ بسم اللہ وعلا برکت اللہ. کھانا ختم کیتا ہے میرے پیغمبر نے زبان دے اللہ دا ذکر ہے الحمدللہ الذی اطعمنی وسقانی وجعلنی من المسلمین. الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ. ایک تیسری دعا بھی ہے الحمدللہ الذی اطعم وسقا وسبغہ وجعل لہ مخرجا. کھانا کھانا سارے نو آندا ہے پر دعاواں سارے نو آندیاں تے آپاں یاد بھی کرنیاں.
کرنیاں نے بندے شعار بیٹھے نے جلسہ سننے والے ہیں دعاواں یاد بھی کرنیاں نے انشاءاللہ اے بڑی عجیب گل ہے بھی روٹی کھانی ساریاں نو آندی ہے دعاواں ساریاں نو نہیں آندیاں نبی پاک کسے دے گھروں دعوت کھاندے دے پڑھ دے اللہم بارک لہم فیما رزقتہم واغفر لہم وارحمہم افسوس دی بات ہے دعوت تے کھانی ساریاں نو آندی ہے رج کے کھا کے کھانے وچ 10-15 نقص کڈنے ساریاں نو آندے نے لیکن دعوت دی دعا کسے نو نہیں آندی الا ماشاءاللہ نبی پاک بستر تے آئے سون لگے آرام فرما لگے زبان تے اللہ دا ذکر ہے یذکر اللہ علی کل احیان دی تفسیر کر رہے ہیں آرام کر لگے میرے پیغمبر زبان تے اللہ دا ذکر ہے اللہم بسمک اموت و احیا بیدار ہوئے الحمدللہ الذی احیانا بعدما اماتنا و الیہ النشور حضرات محترم نوے کپڑے پائے میرے پیغمبر نے زبان تے اللہ دا ذکر ہے آئینے دے سامنے آئے اللہم کما حسنت خلقے فحسن خلقے زبان تے اللہ دا ذکر ہے مسجد دے اندر داخل ہون لگے زبان تے اللہ دا ذکر ہے مسجد چو باہر جان لگے زبان تے اللہ دا ذکر ہے گھر دے اندر داخل ہون لگے زبان تے اللہ دا ذکر ہے گھروں باہر جان لگے زبان تے اللہ دا ذکر ہے سفر شروع کر لگے زبان تے اللہ دا ذکر ہے سفر تو واپسیاں لگے نے زبان تے اللہ دا ذکر ہے کسے بیمار بندے دا پتہ لین واسطے گئے نے زبان تے اللہ دا ذکر ہے کسے فوت شدہ دی تعزیت واسطے گئے نے زبان تے اللہ دا ذکر ہے حتیٰ کہ بیت الخلاء اندر قضائے حاجت واسطے گئے نے تے زبان تے اللہ دا ذکر ہے تو فارغ ہو کے واپس آئے نے زبان تے اللہ دا ذکر ہے یذکر اللہ علی کل احیانہ ہر حال اندر اللہ دا ذکر کریاں کر دے مسجد اقصی اندر آن والے مسلمانہ میری گل سنی ذرا توجہ نال اے جڑی تیری زبان ہے اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت بھی ہے اور اللہ تعالیٰ والوں بہت بڑی آزمائش بھی ہے اگر زبان دا تو درست استعمال کرے سب تو زیادہ نیکیاں بندہ زبان نال کما سکدا ہے بندہ سبحان اللہ پڑھ دے زبان نال کدے نال پڑھ دے پڑھو ہاں ذرا ایک باری بندہ سبحان اللہ پڑھ دیں زبان نال استغفار کر دیں زبان نال بندہ نماز دیاں ساریاں دعاواں پڑھ دیں زبان نال قرآن پاک دی تلاوت کر دیں زبان نال لا الہ الا اللہ پڑھ دیں زبان نال بندہ درود پاک پڑھ دیں زبان نال اگر بندہ زبان دا غلط استعمال کرنا جاوے تے زبان سب تو زیادہ گناہ کروان دیئے بندہ چغلی کر دیں زبان نال بندہ غیبت کر دیں زبان نال بندہ گاڑا کٹ دیں زبان نال بندہ جھوٹ بول دیں زبان نال بندہ تانے تے میڑے مار دیں زبان نال والدین نال بدتمیزی کر دیں زبان نال کسے دی عزت اچھاڑ دیں زبان نال جھوٹ بول دیں زبان نال گاڑا کٹ دیں زبان نال چغلیاں تے غیبتاں زبان نال حضرات تیزی وقار اگر زبان دا درست استعمال کریں تے ہی زبان جنت لے جائے گے اگر زبان دا غلط استعمال کریں تے ہی زبان دے نو جہنم لے جائے گے اس واسطے زبان تے اللہ دا ذکر رکھیا کر کیونکہ ذکر اللہ دا بڑا نرالا زخمی دلانو جوڑن والا تو ذکر تے موتی رول بندیا اللہ ہی اللہ جڑے اللہ والے بیٹھے ہیں یار اینا مجمع تسی بول دے کیوں نہیں اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا بڑے بڑے ایتھے پھیرا پا گئے آخر نو وچ خاک سما گئے سب بستر کر گئے گول بندیا اللہ ہی اللہ بول بندیا اور توجہ کرنا وچ قبر دے بڑا ہنیرا اوتھے کوئی نہیں ساتھی تیرا تو قبر دا ساتھی ٹول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ دے قرآن دے کو اور مقام یاد آیا پروردگار عالم نے فرمایا بڑا پیارا مقام ہے سننا ذرا اللہ پاک نے فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین
والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما۔ جمعی اسی کسے خطیب نو بلانے اسی اشتہار تے لکھنے محبوب عوام خطیب پاکستان القاب لانے اللہ پاک نے اپنے پیارے بندیاں دے القاب لائے نے، صفتہ بیان کیتیاں، خوبیاں بیان کیتیاں، فرمایا میرے مسلمان بندے تے مسلمان عورتاں، مومن بندے تے مومن عورتاں، روزے دار بندے تے روزے دار عورتاں، اگے اینڈ تے فرمایا میرا بہت زیادہ ذکر کرنے والے ہیں بندے تے بہت زیادہ ذکر کرنے والی عورتاں۔ اللہ پاک فرماندے نے جڑے زبان تے ہر ویلے میرا ذکر رکھ دینے، اپنی دکان تے بیٹھے نے تے جھوٹیاں قسماں چوک کے سودا نہیں بیچ دے، بلکہ زبان تے اللہ دا ذکر ہے، ذکر کرنے والیاں عورتاں پردے اندر میری ماما بہنا بیٹھیاں نے، میں کہنا میری بہنا نالے آٹا گنیا کر، نالے زبان چو اللہ دا ذکر کریا کر، اس لقمے دی پھر برکت ویکھیں، تیرے ہاتھ دی پکی ہوئی اس روٹی دی پھر تاثیر ویکھ لیں، نالے کپڑے دھویا کر، نالے اللہ دا ذکر کریا کر، نالے برتن دھویا کر، نالے اللہ دا ذکر کریا کر، انج کر کے برتن تو نال اللہ دا ذکر کر دے، برتن بھی توپ جان، تیرے گناہ بھی توپ جان، نالے چاڑو پھیریا کر، نالے اللہ دا ذکر کریا کر، تیرا سین بھی صاف ہو جائے، تے نامہ اعمال بھی گناہاں تو صاف ہو جائے، زبان تے اللہ دا ذکر۔ اللہ پاک فرماندے نے جڑے بہت زیادہ ذکر کرنے والے بندے تے بہت زیادہ ذکر کرنے والیاں بیبیاں، اعد اللہ لہم مغفرۃ واجرا عظیما، اللہ پاک فرماندے نے جنت دی شکل اندر میں انہاں واسطے اجر عظیم تیار کر چھڑے آئے۔ اللہ اللہ توجہ کرنا، لینی ہے جنت کے نہیں لینی؟ لینی ہے نا انشاءاللہ، توجہ کرنا ذرا، جنت لینی ہے انشاءاللہ، اللہ دا ذکر کر کے لینی ہے، تو روزے رکھ کے انشاءاللہ، روزے رکھنے کے نہیں رکھنے؟ رکھنے نے نا انشاءاللہ رکھنے نے۔ قاری صاحب نے بھی گل کیتی ہے رمضان دی تے میرا دل کردا میں بھی حصہ پا دیاں، آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹان واسطے، آیا دنیا تے ماہ رمضان، آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹان واسطے، لے کے آیا جے نجات دا سامان ساڈے بخشان واسطے۔ اور ویکھو کیڈا اے مہینہ لاجواب، ویکھو کیڈا اے مہینہ لاجواب، اونے کی ایک کرو لکھ دا ثواب، اونے کی ایک کرو لکھ دا ثواب، ویکھو کیڈا اے مہینہ علی شان رب نو منان واسطے، لے کے آیا جے نجات دا سامان ساڈے بخشان واسطے۔ اور نوری چن چڑھے جدوں آسمان تے، لگ جاندیاں پابندیاں شیطان تے، روزے داراں دا نہ کرے نقصان، روزے داراں دا نہ کرے نقصان، روزے نو چھڑان واسطے، لے کے آیا جے نجات دا سامان ساڈے بخشان واسطے۔ اللہ پاک تواڈے سارے تے راضی ہو جائے۔ نعرہ لانا بھی توجہ نال چاہیے تے نعرے دا جواب بھی توجہ نال دینا چاہیے۔ آ 3-4 دن ہوئے میں جلسے تقریر کر رہا سی تو ایک بندے نے نعرہ لایا حاجت روا مشکل کشا، تے کو جواب آیا ووٹ کو عزت دو۔
بندے کو سیاسی جلسے چ اٹھ کے آئے ہون گے اس واسطے ہوشنا اج کل موسم چل رہا ہے نا الیکشن دا، تو اس واسطے دھیان نال ذرا اے سننا ذرا جملہ آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹان واسطے لے کے آیا جے نجات دا سامان ساڈے بخشان واسطے او جنوں ماہ رمضان دا احساس نہیں، او جنوں ماہ رمضان دا احساس نہیں، جڑا روزے داراں دے سامنے بھی کھادی پیتی جاندا ہے، جڑا روزے داراں دے سامنے سگٹاں پھوکی جاندا ہے، رمضان دا احترام نہیں، روزے داراں دا احترام نہیں، او جنوں ماہ رمضان دا احساس نہیں، اے وے سمجھو ایمان او دے پاس نہیں، او غریب ہووے بھاوے ہووے خان لوکاں نو بخان واسطے۔ میں عام خان دی گل کی تھی اون دے تے نہ بیچارے تے پا دیا جے او غریب ہووے باوے ہووے خان لوکاں نو بخان واسطے آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹان واسطے۔ اج ہر بندہ کہندا ہے حافظ صاحب بڑے پریشان آ دعا قبول نہیں ہوندی، میں بیٹھا کھانا کھا رہا سادے بھائی مینوں یہی کہہ رہے سن جی اج ہر بندہ پریشان ہے، کوئی مہنگائی تو پریشان ہے، کوئی بے روزگاری تو پریشان ہے، کوئی اولاد دی وجہ تو پریشان ہے، کوئی کہندا جی آٹا نہیں لبدا، کوئی کہندا پیاز بڑے مہنگے نے، کوئی کہندا پیٹرول بڑا مہنگا ہے۔ تیریاں ساریاں مشکلاں دا حل لکھو جملے دے اندر، تیریاں ساریاں پریشانیاں دا حل لکھو جملے اندر، میرے پیغمبر نے کر دیتا ہے۔ اے سنی گل توجہ دے نال ذرا، ہر بندہ کہندا حافظ صاحب دسو دعا قبول ہو جائے، اے نسخہ پلے بن کے لے جا۔ امام بہقی رحمت اللہ علیہ شعب الایمان اندر روایت لے کے آئے نے، امام کائنات حبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے نبی فرماندے نے سلاست لا یرد اللہ دعاءہم، نبی پاک فرماندے نے تین قسم دے بندے ایسے نے اللہ پاک انہاں دی کوئی دعا رد ہی نہیں فرماندے، او جیڑی جائز دعا جدوں بھی کر دے نے اللہ پاک قبول فرما لیندے نے۔ سونیا او کیڑے بندے نے؟ نبی پاک نے فرمایا سب تو پہلے نمبر تے الذاکر اللہ کثیرا، الذاکر اللہ کثیرا، جڑا میرا بہت زیادہ ذکر کرنا زبان تے ہر ویلے گاڑا نے تے پھر کہندا جی میری دعا قبول نہیں ہوتی، زبان تے ہر وقت گاڑا۔ اللہ جاندا ہے کئی بندیاں دا تقیہ کلام بنیا گاڑا، ہر گل نال گال کٹ دے نے، ہے انج دے بندے کہ نہیں؟ گل گل نال گال، جُتی پان لگے جُتی نہ پئی جُتی نو گال، موٹر سائیکل سٹارٹ کرن لگے سٹارٹ نہ آیا موٹر سائیکل نو گال، جیب اندر ہاتھ پان لگے ہاتھ نہ پیا جیب نو گال، نمبر ڈائل کرن لگے موبائل تے نمبر ڈائل نہ ہویا موبائل نو گال، اوے بجلی چلے جاوے واپٹا نو گال، مچھر لڑے تے مچھر نو گال، ہے انج دے بندے کہ نہیں؟ تقیہ کلام بنیا ہر گال تے گال، ایڈا مچھر تے ایڈی بڑی گال کٹ چھڑ دے۔ حضرات محترم مومن دی زبان نہیں ہوندی، اگر چاہنا ہے دعا قبول ہو جائے تو نبی پاک نے فرمایا الذاکر اللہ کثیرا، زبان تو اللہ تعالیٰ دا بہت زیادہ ذکر کرنے والا بندہ جدوں ایدی زبان تے ہر ویلے اللہ دا ذکر رہندا ہے، ادوں زبان چو دعا کر دے تے اللہ فرما دے نے بندیاں تیری زبان تے ہر ویلے میرا نام رہندا ہے، تیری زبان چو نکلی ہوئی اسی کدوں خالی موڑن لگ گئے ہاں پھر اسی تیریاں پوریاں کریے۔ دوسرے نمبر تے میرے پیغمبر نے فرمایا والمظلوم، مظلوم بندے دی اللہ دعا رد نہیں فرماندے۔ تیسرے نمبر تے فرمایا والامام المقسط، عدل کرنے والا حکمران، انصاف کرنے والا وزیر اعظم، عدل کرنے والا صدر ہووے، وزیر ہووے، جیڑا بھی ہووے، جیڑا بھی حاکم ہووے، رعایا دا نگران ہووے، عدل کرنے والا ہووے، اللہ دی دعا رد نہیں فرماندے۔ ایک اور مقام اللہ دے قرآن دا یاد آیا، اللہ پاک نے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ
فرماندے نے جڑے میرے مومن بندے نے انہاں دے دلاں نو سکون ساڈے ذکر نال ملدا ہے جڑا مومن بندہ ہوندا ہے او دے دل نو نماز اندر سکون ملدا ہے جڑا مومن بندہ ہوندا ہے قرآن پڑھ کے او دے دل نو سکون ملدا ہے لیکن اللہ جاندا ہے اج ساڈے دل بڑے بے قرار ہوئے بیٹھے نے ساڈے دل بڑے بے چین نے او دی وجہ کی ہے اے بیٹھے نے میری مجلس دے اندر نوجوان 3 گھنٹے فیس بک چلاندے نے اکھاں بھی نہیں تھک دیاں دماغ بھی نہیں تھکدا نیند بھی نہیں آندی 5 گھنٹے یوٹیوب تے گند ویکھدے نے نہ اکھاں تھکن نہ نیند آوے 3 گھنٹے ٹک ٹاک تے کھچا تے چگڑا مارن نہ اکھاں تھکن تے نہ نیند آوے حضرات محترم 5 گھنٹے موبائل چلاون نہ دماغ تھکے نہ نیند آوے جو ہی قرآن پاک کھول کے 2 رکوع پورے نہیں ہوندے دماغ تے وزن پہ جاندا ہے نیند لگ جاندی ہے تے اکھاں تھک جاندیاں نے اے تیرے ایمان دی کمزوری ہے روحانیت دا بیڑا غرق ہو گیا ہے کیونکہ تیری تنہائی گندی ہو چکی ہے کیونکہ تیریاں راتاں کالیاں ہو چکیاں نے تیرا موبائل کالا ہو چکیا ہے تیرا موبائل پاک نہیں تیرے موبائل دی گیلری پاک نہیں تیری واٹس ایپ پاک نہیں تیرے رابطے پاک نہیں تیرے رابطے حلال نہیں ادو راتاں کالیاں ہوول ادو تنہائیاں گندیاں ہوول ادو بندے دے کن گندا سن دے ہوول ادو اکھ گند ویکھ دی ہوے پھر بندے نو نماز وچ سکون نہیں آیا کردا پھر قرآن واسطے بندے دا دل نہیں کریا کردا پھر بندہ کبڈی ویکھن واسطے تے 2 گھنٹے بھی کھلوتا رہندا ہے لیکن ترابیاں دے اندر پونا گھنٹہ بھی کھلونا اوکھا لگدا ہے ادو روحانیت مک جاوے ادو ضمیر مردہ ہو جاوے ادو ایمان کمزور ہو جاوے ادو بندہ روحانی طور تے بیمار ہو جاوے بندہ کتیاں دی لڑائی ویکھن واسطے تے 2 گھنٹے بھی کھڑا ہو جاندا ہے کوئی مداری دا شو لگا ہوئے 2.5 گھنٹے کھلوتا رہندا ہے لتاں نہیں تھک دیاں فجر دی نماز اندر کاری صاحب سورہ یوسف شروع کر دین تے لتاں تھک جاندیاں نے او دی وجہ اے عبادت وچوں لذت مک جاندی ہے عبادت دا سکون ختم ہو جاندا ہے اللہ پاک نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب اڑے مومن بندے ہوندے نے اللہ دے ذکر نال دلاں نو سکون ملدا ہے اج بندے کہندے نے کاری صاحب گانا میری روح دی غذا بن گیا ہے میں چھڈ نہیں سکدا گانا تے میری روح دی غذا بن گیا ہے میں کیا جے ہو جے گندی روح ہے او جے گندی غذا ہے اگر روح مومن دی ہوے او دی غذا تے اللہ دا قرآن ہوندا ہے اگر روح مومن دی ہوے اگر روح رب دے پیارے تے مقرب بندے دی ہوے تے او دی غذا تے نماز ہوندی ہے او دی غذا تے نماز ہوندی ہے تلاوت قرآن ہوندا ہے ذکر اللہ ہوندا ہے سننا ذرا توجہ نال صحیح البخاری اندر حدیث موجود ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نبی پاک فرماندے نے مثل الذی یذکر ربہ والذی لا یذکرہ مثل الحی والمیت تسی کہو گے پتہ نہیں کاری صاحب جذبات اندر ایویں ہی کہہ گئے نے اے حدیث سنتے میری بات کی تائید ہو جائے نبی پاک فرماندے نے مثل الذی یذکر ربہ والذی لا یذکرہ مثل الحی والمیت نبی پاک فرماندے نے جیڑا بندہ اللہ دا ذکر کردا ہے تے جیڑا بندہ اللہ دا ذکر نہیں کردا دوواں دی مثال زندہ تے مردہ دی طرح ہے جڑا اللہ دا ذکر کردا ہے او دا دل بھی زندہ ہے او دی سوچ بھی زندہ ہے او دی فکر بھی زندہ ہے او دا ضمیر بھی زندہ ہے تے جڑا اللہ دا ذکر نہیں کردا او ٹردی پھردی لاش ہے او ٹردی پھردی ڈیڈ باڈی ہے دلی طور تے بے سکون نظر آئے گا دلی طور تے پریشان نظر آئے گا صحیح مسلم دی حدیث ہے نبی پاک فرماندے نے مثل البیت الذی سننا ذرا مثل البیت الذی یذکر اللہ فیہ والبیت الذی لا یذکر اللہ فیہ مثل الحی والمیت نبی پاک فرماندے نے جڑے گھر دے اندر اللہ دا ذکر کیتا جاندا ہے اور جڑے گھر وچ اللہ دا ذکر نہیں کیتا جاندا دوواں دی مثال زندہ تے مردہ دی طرح ہے جڑے گھر دے اندر
اللہ دا ذکر نہیں کیتا جاندا پاویں کروڑاں دی بڑی کوٹھی کیوں نہ ہووے پاویں لکھاں دا سنگے مرمر کیوں نہ لگا ہووے پاویں کروڑاں دی پراڈوں کے راج اندر کھڑی ہووے اس کوٹھی اندر رہن والا بے سکون نظر آئے گا رات نو نیند والیاں گولیاں کھا کے سوے گا نیند پھر بھی نہیں آندی بے سکون نظر آئے گا بے چین نظر آئے گا بے قرار نظر آئے گا کیونکہ گھر بھی مردہ تے گھر دے اندر رہن والے بھی مردہ نے تے جڑے گھر دے اندر اللہ دا ذکر کیتا جاندا ہے 5 وقت نماز دی پابندی ہے تلاوت قرآن بھی ہوندی ہے او پاوے ککھاں دی بڑی کلی کیوں نہ ہووے او پاوے ککھاں دی جھونپڑی کیوں نہ ہووے اوتھے پھر عورتاں دے کپڑے نہیں کٹے جان گے عورتاں دے وال نہیں کٹے جان گے خون دے چھٹے نہیں آن گے بچے ستے پہ ڈر نہیں جان گے کیونکہ شیطانی وار نہیں چلے گا ہر ویلے تے اللہ دا ذکر ہوندا ہے اس واسطے اللہ دا ذکر کریا کر اللہ دا ذکر کریا کر سو رنگی کو گل ہے اللہ دے ذکر تو وڈا کوئی خزانہ نہیں اللہ دے ذکر تو وڈا کوئی وظیفہ نہیں کیونکہ سارا کچھ دین والا بھی اللہ ہے سارا کچھ کھلان والا بھی اللہ ہے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے سارے جگ دا داتا کلائے او دا ڈیرا عرش معلائے او جنہ پھڑ لیا اس دا پلائے او لگ گئے پار کنارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے اور بڑی پیاری گل ہے او دا جاری لنگر خانہ اونو کھاندا کل زمانہ جڑے رب دا کھاندے ہو بولو کی دا کھاندے ہو سارے اللہ دا کھانے اللہ اللہ ہو دا جاری لنگر خانہ اونو کھاندا کل زمانہ او دا شان بڑا شہانہ او دے درد منگتے سارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے اور کٹے نقشے قدرت والے نے کئی گورے نے کئی کالے نے پاروں بڑے نصیباں والے نے جڑے جھک دے ایس دوارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے کتے بلبل باغ باغیچے نے اور کتے کادے سبز غلیچے نے پھول کلیاں اوپر نیچے نے خوشبو نال مہکن سارے نے گل بڑی پیاری آ گئے اونوں نیند کدی نہ آندی ہے کیوں بھی اللہ نو نیند آندی اللہ نو اونگ بھی آندی تے نیند بھی آندی اسی جلسہ سنن بیٹھ جائیے ساڈی جاندی نہیں نا وچوں کئی کہندے نے نہیں چلو سو جا پھر اج کے ہیں اللہ اللہ ولا یعودہ حفظہما ہاں لا تاخذہ سنۃ ولا نوم اونوں نیند کدی نہ آندی نہ اونگی غلبہ پاندی تے نہ تھکاوٹ اس نو تھکاندی او دے کر دے کم اشارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے توجہ کر دے جانا اللہ دے ذکر دے بڑے سارے کلمے سن جڑے میں تواڈے سامنے بیان کرنا چاہتا سی لیکن وقت اختتام وال جا رہے آئے ایک کو کلمہ بیان کر کے اپا دعا کریے اللہ تعالیٰ دے ذکر دا بڑا پیارا کلمہ ہے سبحان اللہ سارے پڑھو گے ایک بار گل لگے چلنے کو سبحان اللہ اللہ دے ذکر دا بڑا پیارا کلمہ ہے سبحان اللہ سب تو پہلے ایک کلمہ کنے بولے آئے تو انہوں دساں
کہ جڑا لفظ سبحان ہے، سبحان اللہ والا کلمہ ہے، یہ سب تو پہلے کنے بولے ہے؟ اے سننا ذرا قرآن چو ویکھنے ہیں، اللہ اللہ توجہ کر دے جانا، سب تو پہلے ایک کلمہ فرشتیاں نے بولے ہے۔ کنہ نے بولے ہے؟ تسی بھی بول لو، کنے بولے ہے؟ فرشتیاں نے بولے ہیں، فرشتیاں نے بولے آئے۔ اللہ پاک نے حضرت آدم علیہ السلام نو بنایا۔ اللہ فرماندے نے وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنْبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ حضرت آدم پیغمبر نو بنایا تے فرشتے کہنے لگے اللہ نہ بناویں۔ اللہ نے فرمایا سی نا فرشتوں میں بندہ بنا لگا، اتجعل فیہا من یفسد فیہا، فرشتے کہنے لگے اللہ تو بندہ بنائے گا زمین تے فساد کرے گا۔ اللہ نے فرمایا کھلو جو انی عالم ما لا تعلمون، فرشتوں جو میں جاننا تسی جان دے، تسی نہیں جے جان دے۔ ہن بندہ بن گیا، حضرت آدم پیغمبر نو اللہ نے بنا لیا، فرشتیاں کو سجدہ کروا لیا تے حضرت آدم نو ساریاں چیزاں دے نام سکھا دیتے۔ اے دنیا اندر روزمرہ استعمال ہونے والیاں چیزاں اللہ پاک نے ساریاں چیزاں دے نام حضرت آدم پیغمبر نو سکھا دیتے نے۔ اللہ پاک نے فرشتے بلا لے، فرمایا فرشتیو اے جڑیاں چیزاں پیاں نے نہ دے نام دسو نا۔ فرشتے کہنے لگے سبحانک لا، سبحانک لا، پہلا پارا اللہ دا قرآن ہے، فرشتے سارے کہندے نے سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ فرشتے کہنے لگے اللہ سانو نہیں پتا، سانو تو سکھایا ہی کوئی نہیں، سانو تو سکھایا نہیں تے سانو پتا، سانو نہیں پتا، کیونکہ فرشتیاں نو نہیں پتا ہے جنہ اللہ نے سکھا دیتا ہے۔ فرشتے کہندے نے اللہ تسی آدم نو سکھایا تے آدم نو پتا ہوئے گا۔ فرمایا فرشتیوں تسی کہندے سی بندہ نہ بنا، دیکھو میں بندہ بنایا ہے تے بندے نو علم سکھایا ہے جڑا توانو نہیں سکھایا۔ اللہ اللہ توجہ کر دے جانا، پتہ لگا سب تو پہلے کلمہ فرشتیاں نے بولے آئے، عام کلمہ نہیں سونیا، معمولی کلمہ نہیں، صحیح مسلم دی حدیث دا ایک ٹکڑا پڑھ رہے ہیں۔ امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، نبی پاک فرماندے نے جیڑا بندہ ایک واری سبحان اللہ پڑھدا ہے، ایک واری سبحان اللہ پڑھدا ہے، نبی پاک فرماندے نے زمین تے آسمان دے درمیان جنہ بھی خلائے اللہ سارا نیکیاں دے نال بھر دیندا ہے۔ جڑا ہجے بھی نہ پڑھے تے پھر انہیں پتہ نہیں قیامت دی یکم نو پڑھنا، کہو سبحان اللہ۔ زمین آسمان دے درمیان کنا خلا ہے کسے نو کوئی پتہ نہیں۔ اے پہلی فضیلت میں ذکر کیتی، ہن دوجی سننا ذرا۔ صحیح البخاری دی حدیث ہے، راوی دا نام حضرت ابو ہریرہ ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ الحمدللہ ذمہ دار اسٹیج تو طالب علم بات کردا ہے، یا گل قرآن دی کرے گا یا گل حدیث دی کرے گا۔ ایتھے پٹاری وچوں سپ کڈن دے واقعات نہیں سنائے جاندے، ایتھے اے نہیں سنایا جاندا کہ نبی پاک گیا غار ثور اندر تے نال حضرت ابو بکر صدیق سن، آخر دو میں غار اندر وڑ گئے تے باہر دروازے دے ہوتے مکڑی نے جاڑا لا دیتا تے ہوتے کبوتر انڈے لا دیتے، کہو سبحان اللہ۔ کیا سبحان اللہ ہے؟ نبی پاک کے حضرت ابو بکر چلے گئے غار اندر تے دروازے تے مکڑی نے تان دیتا جاڑا ہے، ہوتے کبوتر انڈے لا دیتے۔ چیچا وطنی جو کبوتر کیڑا جڑا انڈے دیندا ہے؟ کیوں جی ہے کوئی ایسا کبوتر ساڈے ہرون آباد تک کوئی نہیں، ایتھے ہوئے تے پتہ نہیں۔ ایڈا وڈا جھوٹ ہے جویں کیڑی نو آکھو اونٹ ہے، فل وڈا جھوٹ ہے۔ اوے جے انہیں جاڑے لا کے بچایا تے کادا بچایا؟ اوے بچان والا تے ویکھ نبی پاک نے توکل کے دے تے کیتا ہے۔ اللہ دے نبی بیٹھے نے، ابو بکر صدیق بیٹھے نے، جدوں غار دے اوتے کافراں دے پیر ویکھے ابو بکر کہندے نے سونیا پھڑے گئے، فرمایا نہیں ابو بکر لا تحزن ان اللہ معنا، فرمایا تو غم نہ کھا، انہاں دوواں دے بارے تیرا کی خیال ہے جنہاں دے نال تیسرا اللہ ہوے؟ جنوں آواز ماری ہے او آنڈیاں دا محتاج، کبوتراں دا محتاج تے جالیاں دا محتاج
اوے نہیں محتاج. انہیں حضرت ابراہیم پیغمبر نو اگ تو نہیں بچایا. پڑھ دے نہیں اللہ دا قرآن. اللہ چاہتا تے اللہ مٹی پا کے اگ بجھا کے اپنے نبی نو بچا سکتا سی. اللہ چاہتا تے بارش پا کے اگ بجھا کے اپنے نبی نو بچا سکتا سی. نہ بارش پائی نہ مٹی پائی. فرمایا پانی پا کے تے اگ لوگ بھی بجھا لیندے نے. اوے مٹی پا کے تے لوگ بھی بجھا لیندے نے. سوال تے تائیں رب نے آکھیا اگ نو یا نار کونی بردن و سلامن علی ابراہیم. نہ کچھ ہے پان دی لوڑ پئی ہے نہ پھوک مارن دی لوڑ پئی ہے. ایک فرشتہ پھوک ماردا ساری اگ ختم ہو جاندی. لیکن ککھ نہیں ہویا. رب نے اگ نو آکھیا ہے تے رب نے ابراہیم پیغمبر واسطے اگ نو گلزار بنایا ہے. اوے بندیاں نو وسیلیاں دی لوڑ پیندی ہے رب نو پیندی. ایتھے میں دے جھوٹے واقعات نہیں سنائے جاندے. یا قرآن خالص ملے گا یا حدیث خالص ملے گا. واقعہ دے بھی سنایا جاندہ ہے. اکھے پیرانے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ انہاں دے کول ایک بی بی آئی. او دا ایک کوئی پتر سی. او دا پتر ایک کوئی سی. تے انہیں آ کے آکھیا جی پیر جی میرا پتر تے فوت ہو گیا تے میں تے تواڈے نال دیاں دیگاں بھی دینیاں تے یارویاں بھی دینیاں تے میں تے پکی مریدنی ہاں تواڈی تے پتر میرا ایکو سی فوت ہو گیا کام بڑا خراب ہو گیا. انہیں آکھیا رولا ہی کوئی نہیں ہے کیڑا مسئلہ ہے. کہندا پیر صاحب نے ماری اڈاری چوتھے آسمان تے. اڈاری ماری ایتھے کتے نیڑے بھی نہیں چوتھے آسمان تے گئے تے ملک الموت دے ہتھیں پے گئے تے روحاں والی تھیلی کھو لئی تے او تھیلی زمین وال مدی کر دیتی تے جننے مرے سی اس جن ساری جیوں پہ. مندے ہو باہر جا کے تسی آکھو کہ بھابی نہیں مانتے انہاں دے جیسی نہیں مانتے. ایڈا وڈا جھوٹ مینوں دسو. صحیح بخاری تے پڑھ کے ویکھو اللہ دی قسمیں جڑا پیٹ دا پجاری ملا ہے ایہو جے مسئلے سٹیج تے کدی نہیں سناندا. اے تینوں یہی فقیر سنان گے انہاں نوں پیٹ دا نہیں مسئلہ پوری امانت دے نال تیرے سامنے گل کردے نے. رب ذوالجلال دی قسم ہے صحیح بخاری وچ لکھیا ہے نبی پاک دا آخری بیٹا ابراہیم ہے 18 مہینے دی عمر ہے. نبی پاک دے ہتھاں تے فوت ہو گیا تے نبی پاک نے تے ملک الموت کولوں تھیلی نہیں کھوئی روحاں والی. اے دا مطلب بجارویں والے پیر دا مقام نبی پاک تو بھی اگے لنگ گیا. معاذ اللہ. اللہ تعالیٰ اس قوم نو ہدایت نصیب فرمائے. توجہ کر دے جانا ذرا غور کر دے جانا. میں کی عرض کر رہا ہاں انشاءاللہ ذمہ داری نال بات کر رہے ہیں. صحیح البخاری دی حدیث ہے. راوی دا نام حضرت ابو ہریرہ ہے رضی اللہ تعالیٰ عنہ. فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آمینہ دے لال فرماندے نے جیڑا بندہ صبح دے ویلے 100 مرتبہ پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ بس اتنا ہی 100 مرتبہ صبح پڑھدا ہے 100 مرتبہ شام پڑھدا ہے. نبی پاک فرماندے نے او دے صغیرہ گناہ اگر سمندر دی جگ دے برابر بھی ہون گے اللہ معافیاں دا قلم پھیر دے گا. صغیرہ گناہ سمندر دی چنگ دے برابر بھی ہون گے اللہ معاف کر دے گا. آخری حدیث سنو صحیح البخاری دی آخری حدیث ہے. اے دے راوی بھی ابو ہریرہ. نبی پاک نے فرمایا کلمتانی حبیبتانی الی الرحمن خفیفتانی علی اللسان ثقیلتانی فی المیزان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. نبی پاک فرماندے نے 2 کلمے ایسے نے کلمے اللہ نو بڑے پیارے نے اور کلمے اللہ نو بڑے محبوب نے اللہ نو بڑے پیارے نے زبان تے بڑے ہلکے نے ترازو اندر بڑے وزنی نے. اور کیڑے کلمے نے فرمایا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اور آخری گل تانوں جڑی کمال دی او دس جاواں سبحان اللہ ایسا کلمہ ہے جڑی کائنات دی ہر مخلوق پڑھ دی ہے. بندے بھی پڑھ دے نے سبحان اللہ پرندے بھی پڑھ دے نے سبحان اللہ جانور بھی پڑھ دے نے سبحان اللہ ہر مخلوق پڑھ دی ہے سبحان اللہ چڑیاں بھی پڑھ دی نے سبحان اللہ. کتھے لکھے ہیں 15واں پارہ سورہ بنی اسرائیل ہے. اللہ پاک نے فرمایا تسبح لہ السماوات السبع والارض ومن فیہن وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ إِنَّ اللَّهَ كَانَ عَلِيمًا غَفُورًا.
فرمایا ہر مخلوق سبحان اللہ پڑھ دی تو انو سمجھ آوے تے پاویں نہ آوے، پڑھ دی ہر مخلوق۔ حضرت داؤد علیہ السلام نے اللہ نے معجزہ دیتا ہے پرندیاں دی بولی بھی سمجھ لیندے نے تے اللہ دا ذکر کردے نے، بڑا ذکر کیتا اللہ دا، بڑا ذکر کیتا۔ ایک جن کہندے نے اللہ جنہ تیرا میں ذکر کیتا شاید کسی نے آج تک کیتا ہی نہ ہوگی۔ بڑا کلمہ بول بیٹھے نا، اللہ نو پسند نہ آیا، تکبر اللہ نو نبی دا بھی پسند۔ حضرت موسیٰ پیغمبر نے خطاب کر رہا سی بنی اسرائیل دی قوم نو تے خطاب بڑا پیارا ہویا، بڑا لاجواب خطاب ہویا۔ ایک بنی اسرائیلی کھڑا ہو گیا، کہنے لگا موسیٰ پیغمبر بنی اسرائیل دے وچ تہاڈے تو بڑا عالم کوئی ہے؟ فرمایا میں تے نہیں جاندا، بس اتنا ہی فرمایا، اس تو اگے اور کوئی گل نہیں کیتی۔ اے بھی نہیں آکھیا بھی نہیں میں سب تو بڑا عالم ہاں، بس انہیں اتنا پوچھیا موسیٰ آپ سے بڑا کوئی بنی اسرائیل میں عالم ہے؟ فرمایا میں تو نہیں جانتا۔ اللہ نے یہ بھی کلمہ پسند نہیں آیا۔ اللہ نے فرمایا میرے موسیٰ پیغمبر اپنا غلام یوشع بن نون نال لے لو، فرمایا میرے پیغمبر یوشع بن نون نال لے لو تے چلو کھان واسطے مچھلی نال لے لو تے چلو سمندر دے کنارے سفر کرو، آج تانوں اپنا ایک ایسا بندہ ملا دئیے، انہوں اسی ایسا علم دیتا ہے جڑا تواڈے کول بھی نہیں آیا۔ پتہ لگا تکبر نبی دا بھی رب نو پسند نہیں، تسی ایویں کردے پھردے اے ویکھنا ذرا۔ حضرت داؤد فرماندے نے اللہ میں تیرا بڑا ذکر کیتا، اللہ نے فرمایا ذرا عبادت خانے جو باہر نکلو نا، اس سامنے چلو تالاب تے، ایک مینڈک بھی ساڈا ذکر کر رہا، کان لا کے سنو کی آندا ہے۔ حضرت داؤد علیہ السلام معبد خانے جو باہر آئے، چھپڑی دے کنارے آئے، تفسیر کبیر اندر امام رازی لکھ دے نے حضرت داؤد پیغمبر آئے، آ کے ویکھیا تے مینڈک چھپڑی تو باہر اللہ دا ذکر کر رہا کنارے دے اوتے، اللہ دا ذکر ہی کیتی جاندا ہے۔ حضرت داؤد پیغمبر نے کان لایا تے مینڈک کہندا سبحانک و بحمدک، سبحانک و بحمدک منتہا علمک یا ربی۔ مینڈک کہندا اللہ سونیا جویں تیرے علم دی کوئی حد نہیں، ایویں میریاں تسبیحاں بیان کرن دی بھی کوئی حد نہیں۔ حضرت داؤد پیغمبر فرماندے نے مینڈک نو مخاطب کر کے اوے کدوں دا اللہ دا ذکر کر رہے ہیں؟ او مینڈک کہندا اللہ دے نبی داؤد میں جس دن دا پیدا ہویا ہاں اج پہلے دن میں گل تواڈے نال کیتی ہے، میں تے بس اللہ دا ذکر ہی کیتی جانا۔ حضرت داؤد سجدے اندر پے کے رونے لگ پے۔ تفسیر ابن کثیر اندر امام ابن کثیر لکھ دے نے حضرت موسیٰ پتھر تے کھڑے نے، اللہ پاک نے فرمایا موسیٰ ہاتھ اندر کی ہے، اللہ سونے سوٹا ہے، فرمایا مارنا پتھر ہوتے۔ حضرت موسیٰ نے پتھر تے سوٹا ماریا، دو ٹکڑے ہو گئے، فرمایا اس ٹکڑے تے مار، اودے تے ماریا، دو ٹکڑے ہو گئے۔ ستویں ٹکڑے وچوں کیڑا نکلے آئے تے منہ دے اندر سبد کہاں دا پتا ہے، نالے پتا کھائی جاندا ہے، نالے اللہ دی حمدہ گائی جاندا ہے۔ حضرت موسیٰ فرماندے نے اللہ کیڑا کی کہہ رہے ہیں؟ اللہ پاک فرماندے نے موسیٰ اے کیڑا میری تسبیح بیان کر رہے ہیں۔ اللہ سونیا کی کہندا پیا ہے؟ فرمایا کیڑا کہہ رہے ہیں سبحان من یرانی، سبحان من یرانی، کاش تو ترجمہ ہوندا ہوے کیڑا کی کہندا سبحان من یرانی ویسمع کلامی ویرزقنی ولا ینسانی۔ کیڑا کہندا ہے پاک او ذات جڑی ستویں پتھر دے وچ بھی مینوں ویکھدی پئی ہے، ویسمع کلامی اور میریاں تسبیحاں تے میریاں گلاں پتھر دے وچ بھی سندی پئی ہے، ویرزقنی ولا ینسانی تے پتھر دے وچ بھی مینوں رزق دیندی ہے، مینوں کدی بھلی کوئی نہیں۔ جدوں مینڈک بھی پڑھدا ہے، جدوں جناب مینڈک بھی پڑھدا ہے، کیڑا بھی پڑھدا ہے، سلمان کیوں نہ پڑھے؟ ہے ذات تیری سبحان اللہ، نالے بات تیری سبحان اللہ۔ ہن تے تسی بھی پڑھ لو، جڑے باہر برانڈے اندر بیٹھے نے نا تاندلی کر رہے نے، ذرا کھچ کے کہو سبحان اللہ۔ ایمانداری نال سارے بول پاؤ، سارے بول پاؤ، کہو سبحان اللہ۔ ہے ذات تیری سبحان اللہ، نالے بات تیری سبحان اللہ۔ تیرا دتا ہر کوئی کھاندا ہے، کوئی نعمت خو بہنڈاندا ہے، تیرے باج نہ کوئی عطاندا ہے، سب تیرے تو قربان اللہ۔ ہے ذات تیری
سبحان اللہ نالے بات تیری سبحان اللہ تیریاں نعمتاں ایک دو چار نہیں کر سکدا کوئی شمار نہیں کسے نعمت دا انکار نہیں سب تیرے تو قربان اللہ تے جیڑا پیار تیرے وچ کھو جاوے سب چھڈ کے تیرا ہو جاوے تیرے در تے آن کھلو جاوے انہوں بخشنا تیری شان اللہ گل مک گئی ہے مولانا بلال محمدی صاحب یہ دو فرمائشاں نے نعت دے دو تین جملے نے اگر تسی کہو تے بھائی سنا دینے اگر اجازت نہیں تے رہن دینے سنا دی کیونکہ مینوں انہوں نے کہا سی جی بندے بڑے نازک نے تے گھنٹہ تے اوتے نہیں انہوں نے جانا تے اس واسطے جڑا نا تسی گھنٹہ سوا گھنٹہ ہی بیان کرنا ہے میرا خیال میرا ٹائم تے پورا ہو گیا اے اوور ٹائم لگ رہا ہے اے میرے کھاتے نہیں انہوں دے کھاتے اس واسطے اس لیٹ دے ہو ذمہ دار نے ناراض تے نہیں نہ ہوندے انشاءاللہ میں دوسری باری تواڈے کول آیا ماشاءاللہ تسی بڑی محبت پیار کردے ہو تواڈے روشن چہریاں دی زیارت کر کے واللہ دلی خوشی ہوندی ہے اللہ پاک تواڈے ساریاں تے راضی ہو جائے تسی جننے آئے ہو اللہ پاک ایسے رمضان اندر تانوں مکے مدینے دی زیارت کرا دے اے نعت دے دو جملے سن لو ذرا صورت بے مثال جس دے سیرت لا زوال جس دے صورت بے مثال جس دے سیرت لا زوال جس دے دنیا والو آمنہ دا لال انہوں کہندے نے نسبن نور نہ بول غالے اپنے بولنو تول غالے بشر گھتائیوں عبداللہ دا بالے انہوں کہندے نے اس دی شانت عظمت دیا پوچھدا ہے کیا باتاں آپ دی شان سمجھنا چاہنا ہے پڑھ قرآنی آیتاں صادق تے امین ہووے دلان دے تسکین ہووے صادق تے امین ہووے دلان دے تسکین ہووے دشمن مننے سونے کمال انہوں کہندے نے بشر ہے تائیوں عبداللہ دا بال انہوں کہندے نے دنیا والوں آمنہ دا لال انہوں کہندے نے بڑی پیاری گل ہے پاک نبی نل پاک صحابہ دا ویکھو پیار محبت موت تو پہلا اپنی حیات چکار دے پہنے وسیعت ناخن آقا دے ہتھاں دے رکھنا میری اکھاں تے معاویہ دے پیار دا مرال انہوں کہندے نے بشر گھتائیوں عبداللہ دا بال انہوں کہندے نے دنیا والوں آمنہ دا لال انہوں کہندے نے دوسری نظم ایک شعر دا سن لو اج کل عاشق رسول آندے نے چل کے حضور ساڈے کول آندے نے یہ گستاخی ہے نبی پاک دی ادب ہے کہ چل کے حضور دے کول جایا جائے اج کل عاشق رسول آندے نے چل کے حضور ساڈے کول آندے نے حضور میرے گھر آئے کہندا جیڑا اے نورو نور کر دیتا میرا ویڑا اے اس تو وڈا ہور گستاخ کیڑا اے محب جڑے ہوندے اوتے آپ جاندے نے اج کل عاشق رسول آندے نے چل کے حضور ساڈے کول آندے نے حبشے تو آیا اے بلال چل کے اوے ویکدا ویکاندا کیویں مارا جل کے بیٹھا اے حضور دا دوبارہ مل کے چھڈ کے دوبارہ او نہیں مول جاندے نے فارس چوں آپ سلمان آیا ہے حضور دے دوارے آکے ڈیرہ لایا ہے موڑ جاوے پچھا نہ خیال آیا ہے ایڈا پکا نبی نال پیار پاندے نے
بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين لا إله إلا أنت أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللهم إنا نعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وغلبة الدين وقهر الرجال اے میرے اللہ ساڈے گناہاں نوں نیکیاں اندر تبدیل فرما میرے مولا جتنے پریشان حال نے سب دیا پریشانیاں نوں آسانیاں اندر تبدیل فرما میرے مولا جتنے دکھی لاچار نے سب دے دکھ دور فرما میرے اللہ جو مہنگائی دی وجہ تو بے روزگاری دی وجہ تو پریشان نے میرے اللہ پریشانیاں دور فرما اے میرے اللہ بے روزگاراں نوں اچھا روزگار عطا فرما حلال روزگار عطا فرما اے میرے اللہ غربت دے فتنے تو محفوظ فرما اے میرے مولا جتنے مسلمان بے اولاد نے نیک اولاد عطا فرما پردے اندر میری ماما بہنیں بیٹھیاں نے اگر کوئی بہن بے اولاد ہے میرے اللہ نے ایک سال اولاد عطا فرما اے میرے اللہ میری مجلس دے اندر مرد عورتاں میرے اللہ بچے بزرگ بیٹھے نے جنہ جنہ دے عزیز و اقارب بیمار نے صحت کاملہ عاجلہ عطا فرما میرے اللہ جتنے مسلمان بیمار نے شفاء کاملہ عاجلہ نافعہ مستمرہ عطا فرما اے میرے اللہ جتنے مسلمان فوت ہو گئے سب دی بخشش فرما اے میرے اللہ اس مسجد انتظامیہ منتظمین معاونین بانیان امام و خطیب سب نو دنیا آخرت دی کامیابی عطا فرما اے میرے اللہ جڑے تیرے اس گھر تے خرچ کر دے نے جانی مالی تعاون کر دے نے میرے اللہ مال جان دے اندر برکت عطا فرما اج دے درس قرآن دا انتظام کرن والے کھانا پکان والے میرے اللہ سب نو جزائے خیر عطا فرما اے میرے اللہ ساڈی سب دی دنیا آخرت بہتر فرما اے میرے اللہ جو کچھ میں بیان کیتا عمل کرن دی توفیق عطا فرما اے میرے اللہ تیرا مہمان مہینہ رمضان آ رہا ہے سانو کما حقہ قدر کرن دی توفیق عطا فرما اے میرے اللہ دناں دے صیام راتاں دے قیام کرن دی توفیق عطا فرما اے میرے اللہ رمضان دی کما حقہ قدر کرن دی توفیق عطا فرما اے میرے اللہ ساڈیاں کمیاں کوتاہیاں تو درگزر فرما ربنا تقبل منا انك انت السميع الدعاء وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على رسول خير خلقه محمد واله واصحابه وذرياته واهل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين.